ماشاءاللہ۔ چٹا شاہ، چٹا شاہ گھوڑا، چٹا سفید گھوڑا، ہیں؟ نکرا، اینوں نکرا سدے نیں۔ واہ جی واہ۔ اکھ تے کالی۔ تہانوں وکھا رہیا لہندے پنجاب توں راوی دا جیہڑا ہے نا نواں تحفہ، نکرا گھوڑا۔ سارا چٹا گھوڑا تسی ویکھ رہے نیں تے شاہ کالیاں اکھیں نیں ایہدیاں۔ تے گرمی دی وجہ توں اتے جیہڑا ہے نا بھائی ہوراں پکھا وی لایا ہویا ہے تے چھاں تے بدھے ہوئے نیں۔ ایہہ شری موڑ گڑھ دے باہرلے پاسے۔ چاچا، کی ناں تیرا؟ کی ناں؟ امانت علی۔ امانت علی بڑے عرصے توں چنگیاں چنگیاں جیہڑیاں نا جھوٹیاں رکھدے نیں تے چنگی چنگی وچھیاں، ساہیوال نسل دے واڑے تے نہاتیاں دھوتیاں صاف ستھریاں جھوٹیاں تسی ویکھ رہے نیں۔ ایتھوں اسی چاچے کول خریدن آئے آں تے صوفی احمد علی جھوٹی پسند کیتی کھڑا ہے۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فیضانہ۔ روزانہ گاؤں کے ولاگ اور رہن سہن دیکھنے کے لیے فیضان ولیج ولاگ 555 نوں سبسکرائب کر لو تاکہ ہر آون والی ویڈیو تہاڈے تک آسانی نال پہنچ سکے۔ کرنا ہے اج دا ولاگ شروع۔ فیصل آباد تے ساہیوال راوی پل قطب شاہ والا سڑک تسی ویکھ رہے نیں تے اسی ایتھے رنگ آباد سٹاپ تے آ پہنچے آں۔ ایتھوں تیل پوا رہے موٹر سائیکلاں چ۔ اسی اگے جانا ہے گڑھ فتح شاہ مشتاق چوک، اوتھوں جا کے اسی ایہہ جانور اک لینا ہے، راوی بریڈ دی کٹی یا وچھی۔ گل کرنی پکی، بھل جانا۔ ساڈے کول جوان بچے آ، بڑے بڑے ساڈے علاقے دے بڑے بڑے کھڑے۔ تے گڑھ فتح شاہ دے نال مشتاق چوک ہے، اوتھے اسی آ پہنچے آں۔ ایہہ سڑک تسی ویکھ رہے نیں، راوی پل قطب شاہانہ کراس کر کے اسی اگے ساہیوال دی طرفوں آئے آں تے ایدے سمندری فیصل آباد نوں سڑک جا رہی ہے۔ اس چوک دے نال ہی اسی ایہہ جیہڑا ہے نا کچھ تھوڑی دیر نوں جا کے اساں اک جھوٹی لینی ہے، لے کے تسی باقی دا جیہڑا ہے نا اسی آپ دا تے اس ہوٹل تے آ گئے آں اسی اک، توں نا ناشتہ کرنا ہے تھوڑا جیہا۔ گڑھ دا پہلا موڑ جیہڑا ہے نا، باہرلے پاسے سڑک جیہڑی نا گڑھ شہر نوں جاندی، اوتھے اسی پہنچ آئے آں۔ ایتھے آئے وچھے تے وچھیاں تے کٹیاں کھڑیاں نیں، بھائی خریدن والے کافی سارے آ گئے نیں۔ تے صوفی احمد علی ایہہ کٹی جیہڑا نا، ماشاءاللہ۔ ہیں؟ چچڑ تاں ہوندے نیں مڑ انہاں نوں۔ توڑی دا کترا جیہڑا نا کھا رہیاں نیں۔ صوفی احمد علی تلا ویکھ رہیا ہے جھوٹی دا۔ ایہہ شری موڑ گڑھ دے باہرلے پاسے۔ چاچا، کی ناں تیرا؟ کی ناں؟ امانت علی۔ امانت علی بڑے عرصے توں چنگیاں چنگیاں جیہڑیاں نا جھوٹیاں رکھدے نیں تے چنگی چنگی وچھیاں، ساہیوال نسل دے واڑے تے نہاتیاں دھوتیاں صاف ستھریاں جھوٹیاں تسی ویکھ رہے نیں۔ ایتھوں اسی چاچے کول خریدن آئے آں تے صوفی احمد علی جھوٹی پسند کیتی کھڑا اے تے ایہدے آواز سنی سو گھوڑے دی۔ تے تہانوں پتہ اے بھئی صوفی احمد علی گھوڑے دا بڑا شوقین اے، آپ اوہنے گھوڑا رکھیا ہویا اے تے روڈ دا ول سکھا رہیا اے ڈانس دا۔ تے چل کے اوہ ویہنے آں، اوہ میتھوں اگے پہلے اوہ چلے گئے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چٹا شاہ، چٹا شاہ گھوڑا، چٹا سفید گھوڑا، ہیں؟ نکرا، اینوں نکرا سدے نیں۔ واہ جی واہ۔ اکھ تے کالی۔ تہانوں وکھا رہیا لہندے پنجاب توں راوی دا جیہڑا ہے نا نواں تحفہ، نکرا گھوڑا۔ سارا چٹا گھوڑا تسی ویکھ رہے نیں تے شاہ کالیاں اکھیں نیں ایہدیاں۔ تے گرمی دی وجہ توں اتے جیہڑا ہے نا بھائی ہوراں پکھا وی لایا ہویا اے تے چھاں تے بدھے ہوئے نیں۔ گاں جیہڑی ہے نا سجی سوئی ہوئی، اوہ وی تسی ویکھ رہے نیں۔ تے کچھ جانور پرلے پاسے وی بدھے ہوئے نیں۔ ساہیوال نسل دا اے جیہڑا نا ویہڑا، ایہہ مردا اے۔ میں تاں کر کے پچھے ایہہ جانوراں نوں ایتھے بڑا وڈا چھپر پائے ہوئے نیں، ٹی آر گاڈر پا کے تے کانے دی چھتاں اتے پا کے۔ تے کچھ جانور ایہہ چاچے ہوراں ایتھے وی رکھے ہوئے نیں۔ ایس سائیڈ تے اک گائیں تے وچھیاں نیں تے اگاں اک نکر تے وچھا کھڑا اے چولستانی نسل دا تے کترا نال اکھرانی جیہڑی اے نا بھری پئی اے۔ تے ایہہ چلے گئے نیں جھوٹیاں تے۔ ہن جھوٹیاں جیہڑیاں ہن نا مکا رہے نیں چاچے نال، قیمت اوہدی مکا رہے نیں۔ اک جھوٹی لینی اے، اللہ کرے سانوں بن جاوے۔ جا میں کہا میری گڈی ساوی دے پتر کول۔ اتھے بھائی پھر گڈی تے بیٹھا جا۔ سیمنٹ لگا ہویا۔ آ پکے تے بھج بھج کے، تاں کر کے تاں تھلوں پیوں جے ای پائے جاندے نیں۔ او لالا۔ ایندا بھاؤ کی مول؟ ایندا 1.25 ہے جی۔ ایندا 1.5۔ ایندا 1.5۔ ایہہ ہیں اکو جیہڑیاں تے فرق۔ ہن فرق وی دس نا۔ فرق ہے جی۔ ہاں، پرڑے میں۔ ایہہ جھوٹی قیمتوں وی تھوڑی جیہی پیرڑے تے چنگی وی ایہدے نال، بھاری وی ہے۔ اگلے تھنے دے کدے ای ہن، پچھلے کدے ای ہن۔ اور ایہہ ہر بندے دے آپو آپدی بھائی جان پسند ہوندی ہے۔ کٹی مکدیاں مکاندیاں سانوں جیہڑا نا لکھ روپے چ بنی اے۔ ایہہ راوی بریڈ دی مجھ دی کٹی اے راکھویں، تے اسی لے کے جا رہے آں۔ تے ایسے کٹی دی جیہڑا ہے نا 1 لکھ تے 20 ہزار روپیہ منگدے پئے نیں۔ ایہدی ہک اکھ کالی اے تے ہک اکھ چٹی اے تے پان پتا متھا ایندا پتاسے وانگ تے بڑی لاں وچ کٹی اے۔ ایہہ وی راوی بریڈ دی کٹی اے تے ایندا 1 لکھ تے 20 ہزار روپیہ منگدے پئے نیں۔ تے نال نال جیہڑا ہے نا اک ککی کٹی، ایندا میں 1 لکھ تے 5 ہزار روپیہ آکھیا اے، ایہہ بھائی ہوراں نہیں دتی۔ لیکن اساں جیہڑی جتنی ساڈی گنجائش آہی، گنجائش دے مطابق اساں ایہہ کٹی جیہڑی ہے نا، ایہہ لے لئی اے تے رکشے دے وچ بھائی ہوراں لد لئی اے تے لد کے ایہہ ہن ساڈے ایہہ گھر چھوڑ آون گے۔ ناں ایتھوں پچھ لا یار بھائی کولوں بھئی کتھے، اوندا ناں پچھنا اے۔ ہاں جی۔ ہاں۔ ہاں جی۔ ایہہ اکو جا رہیا اے کوئی ماڈل جیہڑا نا، اکو ماڈل جا رہیا اے، باہر ہو جا۔ ادوں آپاں اس پاسوں ہونا، ادوں کتھوں ہو گیا؟ ہاں؟ جیہڑا پٹھان ہے۔ ہاں، ساڈے نال نال کٹی والا رکشہ وی جا رہیا۔ ہاں۔ پٹھان مگر ٹرکاں سجا کے کٹی ہے، چنگی بہت۔ ہے نا؟ اج تاں فلودہ کھویندے چکدے گئے۔ میں تہانوں کوئی نہیں کھواؤ۔ ایہہ دریا راوی دی ایہہ پل دے نال تسی مکئی دی فصلاں ویکھ رہے نیں۔ ولاگ کرنے آں ایتھے ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا اے، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال، تب تک اللہ حافظ۔